اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتہا یضیء ولو لم تمسسہ نار نور علی نور یہدی اللہ لنورہ من یشاء وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ رب ذوالجلال فرمائیں اللہ نور السماوات والارض، اے لوگو اے جڑا جہان چمکدا پیا ہے دمکدا پیا ہے، اے جہان وچ جتنیاں بھی روشنیاں نے اس جہان نو روشنیاں دیون والا اللہ نور السماوات، اللہ منبر نور بمانے منبر، مفسرین فرمائندے نے اے جہان بسدا پیا ہے۔ شیخ عبدالقادر رحمت اللہ تعالی علیہ، شاہ عبدالقادر محدث دہلوی رحمت اللہ علیہ موضح قرآن وچ فرمائندے اللہ جڑا آسمان آباد ہے زمین آباد ہے، اس سارے دے اندر جتنیاں روشنیاں نے، ستارے چمک دمک رہے نے، سورج چمک دمک رہا ہے، تیرا ضیاء باشیاں چن وگیندا پیا ہے، فرمایا اے سارے دے ساریاں چیزاں نو چمکتے دمکتے روشنیاں دیون والا نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح۔ اس مثال نو میں ذرا تون آسانی نال چا سمجھیندا واں۔ اللہ پاک فرمائندے چراغ ہوندا اے ڈیوا جان دیو ڈیوا ہن بھی اینے گھراں چ ہن تے بجلی والے تھی دیوا ہوندا ہے، دیوے وچ کی پہلے ہو تیل نا، دیوا ہے دیوے وچ آکھو نا تیل زیت ہوندا ہے، دیوے وچ زیت ہوندا تیل ہوندا، او جڑا دیوا ہے او مصباح عربی چ اسنو آدن، او شیشے دی کندیل وچ تے شیشے دی کندیل تاک وچ رکھی ہوئی ہے۔ تاک جان دیو کیڑا؟ اجے بھول گئے ہو مسلمانوں، او پرانے زمانے جتھے آڑے دے نہیں بڑے دے بوئیاں دے نال، اے ساری نیٹ دی نسل بیٹھی ہن کس نو کہ آکھے بندہ، اے وڈیرے بندے جان دین بوئیاں دے نال پرانے دورے چ گھراں چ آڑے ہوندے ہیں نا، اتھے ساڈیاں ماواں بہناں کدے ڈیوا چا رکھیندیاں کدے بتی چا رکھیندیاں ہوندیاں، اے جڑی بتی تے بتی دے اوتے شیشہ ہوندا تے وچ بٹ پئی بلدی ہوندی ہے ہوندی ائی ایوے اجے بھی ایوے۔ میں نے شک پوندا مرسو تسی وقت پچھائیں جتنے اگائے ایڈوانس لیندے پے ہو نا، کراس کیتے ویندے ہر شے نو، یقیناً اے میں یقین ہوندا پیا با پچھا مڑ کے اے قوم پھر مرسی پچھا انہیاں چیزاں تے۔ بہرحال ایک ڈیوا ہے، ڈیوے وچ تیل ہے، او ڈیوا کس وچ رکھیا ہویا؟ او فی زجاجہ، او کندیل شیشہ
صاف شفاف شیشے وچ او رکھیا ہویا ہے، او وقت چاہ کے اس آلنے تے تاک چا رکھا ہے، کتنیاں چیزاں، دیوا ایک، تیل دو، نہیں تیل دو، او شیشے دی کندیل ترے، او آلنا تے تاک چار، ان اے چارن تا اے مشبہ بھی چارن، دیکھو تو ہم سمجھاون واسطے بڑی آسانی نال مثال بیان کر رہا تھا، اس دے مقابلے چلی چار چیزاں نے مسلمانوں، انسان دا بدن ہے، بدن دے اندر سینہ ہے، سینے دے اندر کندیل ہے، بات او تاکے انہ دے مقابلے چ انسان دا جسم ہے، بدن ہے، بدن دے اندر سینہ ہے، سینے دے اندر وہ جنہاں نے ان تا بول پاو سینے دے اندر، ویسے میں سوچے اندر آندہ ہے سکڑے ہویا، جنہاں دے اندر دل ہے، اس دے اندر دل ہے، بات دل دے اندر ایک نور ہے، کیڑا نور ہے؟ فطرت اللہ اللتی فطر الناس علیہا، او دل دے اندر او نور الہی فطرت اللہ نور پیا ہویا، مسلمانوں ابو اللہ پاک فرمائیں دن جڑا تا اس دیوے وچ جڑا تیل پایا ہویا، او تیل زیتون دا، تے زیتون دا درخت لا شرقیت ولا غربیت، نہ شرقی پاسے وے تے نہ غربی پاسے وے، کیوں؟ اس واسطے کہ جڑے پاون طبیب لوگن، حکیم حکماء قسم دے لوگن، او اے گل لکھیں دن کہ جیڑا درخت بھی تیل والا درخت ہوندا، اس اگر اس نو او مشرقی پاسے ہوئے، صبح دوت دیوں چڑھدا تا اس نو دھوپ لگ دیئے، شام ہوئے دوت دھوپ نہیں لگ دی، تے مغربی پاسے ہوئے صبح دے ٹائم اس نو دھوپ نہیں لگ دی، شام دے ٹائم اس نو دھوپ لگ دیئے، تیل والے درخت نو جتنی دھوپ زیادہ لگے اتنا تیل عمدہ ہوندا ہے۔ زیتون دا درخت او لگا بھی میدان اچ ہویا ہے، ہتو بھی دیوں چڑھدا تا دھوپ لگ دیئے، لاندا ہے تا دھوپ لگ دیئے، اس وچ بڑا خوبصورت زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ یکاد زیتھا یضیء وَلَوْ لَمْ تَمْسَسْهُ نَارٌ، او تیل اتنا صاف ہے، اتنا شفاف ہے، اگر اس نو اگ نہ بھی لگے تا ایڈا صاف تے شفاف ہے، او اندے ہی روشن تے چمک دیا ہے، تے جے کر اس نو اگ دتی بندے تا نور علی نور، بات او نور تے نور بن گیا ہے۔ اے مثال اللہ دیتی ہے، ہن ذرا اس نو منطبق کریں دیا، او جڑی گل میں تو اندوی دسی ہے، انسان دا بدن ہے، بدن وچ سینہ ہے، سینے وچ دل ہے، دل وچ نور الہی ہے، نور الہی۔ کئی بندے ہو جائے ہوندن جنہاں وچ او نور اتنا صاف تے شفاف ہوندا، او کہ کوئی بندہ نبی دسے، کوئی باز نبی کرے، کوئی اس نو دلیل نبی دے دے، اس دے سامنے کوئی تذکرہ اس کی وحدت دا نبی کرے، او ایڈا صاف تے شفاف ہوندا ہے، بغیر کسی دے دسے او خدا دی توحید نو من کھندا ہے، جنہیں صدیق اکبر آنکھو رضی اللہ تعالیٰ روایات آندہ ہے، نبوت آپ نو ملی اس تو پہلے دا ابو بکر میرے نبی دا یار ہے۔ مکے وچ نبی کریم محبت نال پڑھو، جیڑا جتنی محبت نال درود پڑھ سی، اتنا قیامت آلے دن اس بندے نو اللہ دے نبی دا قرب نصیب ہو سی صلی اللہ علیہ وسلم۔ دا بچپن دا یار مکے میں صدیق اکبر ہے، خدا دی قسم ہے، کوئی اتنی صاف شفاف فطرت ہے صدیق اکبر رضی اللہ عنہ دی۔ حدیث پاک وچ آندا حضرت صدیق اکبر نے جاہلیت دے دور وچ بھی کدے کسے غیر دی عبادت نہیں کی،
تب بازیاں دا او جڑا نور ہوندا ہے اتنا صاف تے شفاف ہوندا ہے کسے دے باز دی ضرورت نہیں ہوندی انجئی خدا دی وحدت نو منی کھلوتا ہوندا ہے تے باز کیوں جے ہوندے اللہ تبارک و تعالی فرمائندے کدی قرآن کے آکھیا او صاف شفاف ہے اس نو اگ نہ بھی لاؤ تا بھی روشنی ہے تے جے اگ لا سٹو تبت نور علی نور ہے او میرے بھائیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ بھیجیا آپ نے آکے قرآن دا تیل لایا تے بعد اس نو قرآن دے تیل لا کے بعد اس نو آگ چلائیے آگ لائیے تو اللہ دی وحدت نو مننا نالا ہو گیا ہے بعد تو غیر دے دروازے ان اس نے جڑے دل چو نور الہی او چمک تے دمک اٹھائے اللہ فرمائے دن یضرب اللہ الامثال للناس اسا لوگاں واسطے مثالاں بیان کریں دیاں اسا لوگاں نو سمجھامن واسطے لیکن مثال عام لوگاں واسطے ہوندی ہے تے مثال تو سمجھ کے تے گل نو سمجھنے والے خاص خاص لوگ ہوندے اللہ مثال سارے کر بیان تا کریندا لیکن منین دے وچوں